بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اتے جا کے پینی ہے بڑی مشکل، اتے عملہ دی سخت پرچول ہووے، اوے اتے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اتے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو منہ بولیا بول ہووے، اوے او دے کولوں فرشتے آکی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے۔ رمضان المبارک دا پہلا عشرہ جاری و ساری ہے۔ اس رمضان المبارک دے مہینے اندر گناہگاراں نو لمحات مل جانے، وقت مل جانا، ٹائم مل جانا بہت سعادت مند کڑیاں نے۔ یقینی بات ہے کہ جڑا بندہ اللہ رسول نو منن والا ہے ان دے واسطے بہت بڑی خوش قسمتی ہے کہ اس نو رمضان المبارک جیسا مہینہ نصیب ہویا ہے، اور پھر اس مہینے اندر اللہ نے توفیق عطا کیتی ہے روزے رکھن دی۔ اللہ نے قرآن پاک اندر اس بات نو بیان فرمایا، فرمایا لوگو جڑے دنیا اندر ایمان لے کے آئے، پھر ایمان لے آن تو بعد اپنے اللہ نو اللہ کہن تو بعد، رسول اللہ نو اللہ دا نبی منن تو بعد، اللہ نو الہ معبود مشکل کشا منن تو بعد، پھر اس دے اتے پکے ہو گئے۔ فرمایا جڑا بندہ دوگلا نہیں نا، دوگلے بندے دی بھی کوئی زندگی ہے۔ دوگلا گھر وچ ہووے گھروں بست ہوندا ہے، دوگلا بندہ 11 بیلیاں چ ہووے اوتھوں بست ہوندا ہے، دوگلا خاندان اندر ہووے اوتھوں بے عزت ہوندا ہے، تے جڑا دوگلا بندہ دین وچ ہووے او اللہ رسول کولوں بے عزت ہوندا ہے۔ ایک دوگلی پالیسی ہوندی ہے اپنے رشتہ داراں نال دوگلا پن اختیار کرنا، اپنے بھراواں نال دوگلی پالیسی اختیار کرنا، اپنے دوست احباب دے نال، لیکن جڑے دوگلی پالیسی اللہ نال اختیار کردا ہے اللہ نے انہوں کدی معاف نہیں کرنا۔ دوگلی پالیسی ہے نا، لوگاں نوں کہندا میں روزہ رکھیا ہے، اندر وڑ وڑ کے پانی پیندا ہے، دوگلی پالیسی ہے۔
ਲੋਕਾਂ ਨੂੰ ਬਾਹਰ ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਨੂੰ ਸਜਣਾ ਨੂੰ ਬੇਲੀਆਂ ਨੂੰ ਕਹੇਗਾ ਮੈਂ ਰੋਜ਼ੇਦਾਰ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਆ ਕੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਖਾਣਾ ਖਾਈ ਜਾਏਗਾ, ਖਾਦੀ ਪੀਤੀ ਜਾਏ। ਇਹ ਦੋਗਲੀ ਪਾਲਿਸੀ ਹੈ। ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਨਾਲ ਦੋਗਲੀ ਪਾਲਿਸੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ, ਯਾਦ ਰੱਖੋ ਫਿਰ ਅੱਲਾ ਪਾਕ ਉਸ ਬੰਦੇ ਕੋਲੋਂ ਬਦਲਾ ਲੈਣ ਤੇ ਕਾਦਰ ਹੈ। ਅੱਲਾ ਨੂੰ ਕਿਸੇ ਦੀ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ, ਰੱਬ ਨੂੰ ਨਾ ਅੱਲਾ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਮਾਜ਼ਅल्लाह। ਅੱਲਾ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਕਰਨ ਤੇ ਕਾਦਰ ਹੈ। ਮੈਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿਹਾ ਸੀ, بعض بندے بیمار ہو جاندے نے جی اسی بیمار ہاں ساڈے کو روزے نہیں رکھے جاندے، باقی سارے ہور کام ہو جی سارے کیتی جان گے، لیکن یاد رکھیے روزہ رکھن واسطے بیمار گھر دے کام بھی کری جائے گا، اپنے کاروبار بھی کری جائے گا، ملازمت بھی جائے گا، ڈیوٹی بھی کری جائے گا، اور اندر باہر سارے کام نمٹائی آئے گا۔ تے جدوں روزے دی واری آندی جی میں بیمار ہاں میرے کو روزہ نہیں رکھیا جاندا، اے حضرت انسان او وقت یاد کر جدوں تو صحیح معنی اندر بیمار ہوئے گا، اللہ تینوں صحیح بیمار کرے گا، پھر اس مالک تو علاوہ تیری سن بھی کوئی نہیں سکے گا۔ آج تو اللہ نال دوگلی پولیسی اختیار کر، تیرے قیامت دا دن ہوئے گا، رب کہے گا تو میرے نال مکر کردہ رہے ہیں تو میں تیرے نال اج کروں گا۔ حدیث پاک اندر موجود ہے قیامت والے دن کو سایہ نہیں ہوئے گا، دو بدلیاں آن گیاں، اللہ فرمان کے جاؤ بھج کے نیچے چلے جاؤ، اللہ فرمان نبی علیہ السلام فرمان جدو بندہ اتھے جائے گا وہ بدلیاں نہیں ہون گیاں، وہ جہنم دا عذاب ہوئے گا۔ بندہ حیران ہو کے کہے گا یا اللہ کی بن گیا، فرمایا تو مکر دنیا تے میرے نال کردہ سے تے آج میں رب نے تیرے کو بدلا لیا۔ یہ تے حقائق بھی اے دنیا دا اصول ہے نا، من زہا کا زہے کا، دنیا تے کسی تے ہسو گے تے ایک وقت آئے گا انہی دیر موت نہیں آئے گی، جنہی دیر تسی خود آسانہ بن جو گے، توڑی زندگی خود مذاق نہ بنے گی۔ دعا کیجئے اللہ اسلام میں پختگی اختیار کرن دی توفیق عطا فرمائے، اللہ نیکیاں دے اندر پختگی تے مضبوطی اختیار کرن دی توفیق دے وے۔ میرے بھائیو جس طرح صحابہ اکرام نے پختہ ہو کے اپنے جسم تے تکلیفاں برداشت کیتیاں، یہ دین ایویں نہیں پھیلیا، اس دین واسطے میرے محبوب پیغمبر دے صحابہ نے قربانیاں پیش کیتیاں نے، اس دین واسطے خباب بن ارت تے تکلیفاں دا جناب سمندر ڈھایا گیا ہے، اس دین واسطے سعد بن ابی وقاص نو اپنی والدہ والو دکھ برداشت کرنا پیاوے، اس دین واسطے سیدنا بلال حبشی نو تتیاں ریٹاں تے لیٹ کے کلمہ پڑھنا پیاوے، اس دین واسطے میرے محبوب دے ابو بکر نو پتھر مار مار کے زخمی کیتا گیا ہے کعبۃ اللہ دے ویڑے دے اندر، اس دین واسطے میرے محبوب پیغمبر دے دندانے پاک نو شہید کیتا گیا بے، اس دین واسطے میرے محبوب دے چاند دے مکھڑے تے جناب وہ طیف دیاں وادیاں اندر پتھر بھی برے دیں، اس دین واسطے میرے محبوب پیغمبر دی بیٹی سیدہ زینب نو نیزے مارے گئے دے، اس دین واسطے میرے پیغمبر دیاں بیٹیاں نو ستایا گیا پہ، اس دین واسطے میرے تو اڈے تک قرآن نو پہنچن لگیاں صحابہ اکرام نو تکلیفاں دے اندروں گزرنا پیا پہ، کدرے بدر دا مارکا سجیا ہے، اس دین واسطے کدرے احد دی جنگ لڑی گئی گئے، اس دین واسطے کدرے خندق تے خیبر دے میدان سجے نے، اس دین واسطے ماضی قریب اندر دیکھئے امام بخاری رحمہ اللہ نو تکلیفہ دا سامنا کرنا پیا پہ، اس دین اسلام نو پہنچن واسطے جناب امام مسلم ہوتے لوگاں نے ظلم ڈہان دی اخیر کر دیتی گئے، اس دین واسطے امام احمد بن حنبل نو پشت تے کوڑے بھی کھانے پہنے، اس دین واسطے میرے محبوب دلے دے صحابہ اور آپ تو بعد دے دور
وقت گزرن والے آج دے دور اندر میرے محبوب پیغمبر دے کلمہ گو مسلماناں نو تکلیفاں دا سامنا ہے. اس دین واسطے علامہ احسان تے حبیب الرحمان نے بمباں دے دھماکے برداشت کر کے اپنے جسماں نو اللہ دی سپرد کیتا وے. اس دین واسطے آج بھی کدھر حکمراناں نال ٹکر, کدھر مسلماناں دی کافراں نال ٹکر, اس دین واسطے آج تک محنت ہو رہی ہے اور قیامت تک ہوندی رہے گی. کیوں؟ اے دین آیا بے پھیلن واسطے, چاہے محنت لگے مسلماناں دی خون دے ذریعے یا جسم یا شہادتاں دے ذریعے, اے دین قربانیاں منگدا پے. دین گھر بیٹھیاں نہیں لبیا. یہ ویکھو نا ایڈا سستا دین تے نہیں نا کہ سانو بڑیاں بڑائیاں نمازاں انجے لب گئیاں نے, سانو بڑیا بڑایا دین پورا انج لب گیا نا. یہ 1500 سال گزرے نے, انہاں 1500 سالاں اندر صحابہ دا دور بھی جمع کیجئے اور تابعین دا دور بھی جمع کیجئے, تبع تابعین دا بھی دور جمع کیجئے, ائمہ اکرام دا دور جمع کیجئے, تمام مسلمان مومنین دا دور جمع کیجئے, پھر سامنے تاریخ رکھیے, پڑھیے اس دین واسطے لوگاں نو کنیاں مسلماناں نو تکلیفاں تے مصیبتاں دا سامنا کرنا پیا با. تے آج پھر میرے تواڈے تک دین پہنچیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. تے اللہ دا قرآن کہندا لوگو جڑا پکا ہوندا ہے پھر اللہ پاک انہوں اجر بھی دیندا ہے. اب سنو ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ فرماندے نے جڑے لوگ ایمان لے کے آئے, جنہ کلمہ پڑھ لے آئے, جنہ نے اللہ نو اللہ من لے آئے, نبی پاک نو رسول اللہ من لیا, قالوا ربنا اللہ, پھر کیا ساڈا رب اللہ, ثم استقاموا, پھر دے اوتے استقامت اختیار کیتی ہے, تکلیفاں آئیاں کوئی گل نہیں, شہادتاں ہوئیاں کوئی گل نہیں, تنگیاں دتیاں گئیاں کوئی گل نہیں, تکلیفاں دتیاں گئیاں کوئی گل نہیں, بھوکھاں دے اندر دن تے رات گزارنے پہ کوئی گل نہیں, بلال نو تتیاں ریتاں تے لیٹ کے کلمہ پڑھنا پیا, بلال نے کیا کوئی گل نہیں. خباب بن ارت رضی اللہ تعالیٰ نو ایک دن میرے محبوب پیغمبر دے سامنے آئے, روایت صحیح البخاری دے اندر حضرت خباب بن ارت خود بیان فرماندے نے, میں اسی اللہ دے نبی کو شکایت لے کے آئے, سونے پیغمبر کعبۃ اللہ دے اندر اپنی چادر دا تکیہ لگا کے نبی پاک آرام فرماندے پہنے. خباب بن ارت تمام صحابہ باقی بھی نال نے تے آ کے عرضاں کردے نے, سونیا محبوبہ تسی ساڈے واسطے مدد دی رب کولوں اپیل کیوں نہیں جے کردے, جدا دل کردا اے ساڈے گھراں اندر آ کے تے سانو مار کے ٹر جاندے نے. سونیا محبوبہ تسی ساڈے واسطے اللہ کولوں مدد دی اپیل کیوں نہیں جے کردے, سونیا محبوبہ مدد کیوں نہیں جے طلب کردے. تے میرے پیغمبر فرماندے نے, اوے خباب بن ارت, اوے تسی ہون ہی تھک پے جے, تواڈے تو پہلاں جڑیاں قوماں گزریاں نے انہاں نے تے اپنا تن من دن دین واسطے قربان کیتا, حتیٰ کہ انہاں نو گڑا کھود کے تے زمین دے اندر گڈ دتا جاندا سی, پھر انہاں نو جناب آرے رکھ کے تے انہاں دے جسماں نو دو ٹوٹے کر دتا جاندا, کئیاں نو جناب کنگیاں انہاں دے جسماں دے اندر لوہے دیاں چلا کے تے انہاں دے جسم دیاں بوٹیاں الگ کر دتیاں جاندیاں سن, تے جناب انہاں دیاں ہڈیاں علیحدہ
अलहदा कर दित्तियां जांदियां सन ते ओ फिर भी जुबान तो की कहंदे सन मता नसरुल्लाह, अल्लाह तेरियां मददां कदों को आउणगियां। अल्लाह फरमांदे ने अला खबरदार इन्ना नसरल्लाह करीब, अल्लाह दी मदद बिल्कुल करीब है। ओए खब्बाब बिन अरत इन्नी जल्दी परेशान ना होवो, हले ते अल्लाह दियां मददां आणियां ने ते अज़मैश दे दिन गुजरदे ने। सैयदना साद बिन अबी वक्कास रजी अल्लाह तआला अन्हु अपने इस्लाम कबूल करन दा खुद वाकया बयान फरमांदे ने। कहंदे ने मैं कलमा नबी पाक दा पढ़ लिया, मैनू तकलीफां बाहरों नहीं दित्तियां गईयां, मेरी सकी मां ने मेरी अज़मैश शुरू कर दित्ती है। कहंदी है ओए साद बिन अबी वक्कास मेरे बेटे गल सुनना, अगर तू मुहम्मद दा कलमा नहीं छोड़ेगा आ मैं बह गईयां, खावां भी नहीं पीवांगी भी नहीं ते खावांगी भी नहीं। ते सैयदना साद बिन अबी वक्कास दा ईमान कितना मजबूत है। साद बिन अबी वक्कास ने जड़ा जवाब दिता है अल्लाह जानदा काबले तहसीन बात है। मां कहंदी है कलमा छड्ड, साद कलमा छड्डेगा तां खाना खावांगी, मुहम्मद दा दामन छोड़ेगा तां पानी पीवांगी। ते सैयदना साद बिन अबी वक्कास फरमांदे ने या उम्मा लौ कानत लक मेया तो नफ्सन फखरजत नफ्सन नफ्सन मा तरकतु दीनी हाज़ा फ इन शिअति फकुली व इन शिअति फला ताकुली। अम्मा तेरी वर्गियां 100 मावां दियां जाना होवण ना, लौ कानत लक मेया तो नफ्सन, अम्मा ओ तेरे वर्गियां 100 मावां भी होण ना, फखरजत नफ्सन फखरजत नफ्सन नफ्सन, ते ओ मावां दियां जाना एक एक करके निकल दियां जान। ते सैयदना साद बिन अबी वक्कास फरमांदे ने मा तरकतु दीनी हाज़ा, मा तरकतु दीनी हाज़ा, मा तरकतु दीनी हाज़ा, मैं फिर भी मुहम्मद दा दीन नहीं छोड़ांगा। अम्मा गल सुन, अम्मा गल सुन, फाकोली व इन शिअति फला ताकुली। अम्मा हुण दिल करदाई ते खा, दिल करदाई ते ना खा। अम्मा साद कलमा मुहम्मद दा नहीं छोड़न वाला। अम्मा कलमा एक बारी पढ़ लिया 100 मावां भी मुहम्मद तू कुर्बान ने, 10 मावां भी मुहम्मद तू कुर्बान ने। सुमस्तकामू ऐ देख एक पासे माड़े आई आ, एक पासे रब दा दीन है, एक पासे माड़े आई है, एक पासे मेरे पैगंबर दा पूरा इस्लाम है। लेकिन साद बिन अबी वक्कास ने कलमे ते साबत कदमी खुदा मुजाहरा करके विखाया है। ते नाल सुनियो पैगाम की दिता है, वालिदैन अगर मां बाप अगर अम्मी ते अब्बू अपने अजीजो कारब दीन नू छोड़न दा कहण ते मां दी गल नहीं मननी, बाप दी गल नहीं मननी, अल्लाह दी रसूल दी गल मनन तो बाद मापियां दी हदीस दे मुताबिक गल होवे ते तां मननी है। मेरे महबूब पैगंबर ते कुरान आया, फरमाया इन्नल्लज़ीना कालू सुभान अल्लाह, इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाहु सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तखाफू वला तहज़नु व अबशिरू बिल जन्नति लती कुल्तुम तुअदून। अल्लाह फरमांदे ने ऐसे बंदियां नूं फिर मैं जन्नत दी खुशखबरी भी देना वा। जन्नत दी खुशखबरी रोजेदारो जन्नत दी खबर है, जन्नत दी खुशखबरी। सैरियां अफ्तारियां करन करान वालियां नूं अल्लाह फरमांदे ने मैं जन्नत दा वादा कीता है। ते केड़ी जन्नत है सुभान अल्लाह, विच जन्नतां दे अजब नजारे होणगे।
اوتھے چل دے دعا کرو اللہ پاک جنت سونی جڑی رب نے بنائی ہے نا اللہ فرما دے نے جنت جڑی میں تیار کیتا ہے اپنے نیک بندیاں واسطے اپنے روزے داراں واسطے او جنت کسے آنکھ نے اج تک ویکھی اس جنت دے بارے کسے نے گمان چنگا کیتا ولا عین رات ولا میرے نبی نے فرمایا کسے آنکھ نے ایسا تصور دیکھیا ہی نہیں کسے کان نے ایسا پیارا تصور سنیا ہی نہیں کسے زبان تو ایڈے پیارے الفاظ ادا ہی نہیں ہوئے اس جنت دا تعارف ہویا ہے تے رب دے قرآن دے ذریعے ہویا ہے سبحان اللہ میرے پیغمبر دے فرمان دے ذریعے ہویا ہے آؤ سونے اگے چلو نا میرے محبوب پیغمبر دے صحابہ نے کنیاں کنیاں قربانیاں دیتیاں نے آؤ سونے اگے میں قرآن دی آیت پڑھا فرمایا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون سبحان اللہ اللہ فرماندے نے کسے نفس نو معلوم نہیں کسے بندے نو معلوم نہیں جڑیاں اللہ پاک نے نعمتاں دے واسطے چھپا کے رکھیاں نے اللہ نے جنت نو چھپا کے رکھیا ہے اللہ نے جنت نو بندیاں دیاں اکھاں تو چھپا کے رکھیا ہے بندے دے تصور تو اللہ نے جنت نو چھپا کے رکھیا ہے اللہ پاک نے جنت نو بندیاں دیاں کناں تو چھپا کے رکھیا ہے بندے دی زبان تو چھپا کے رکھیا ہے جنت دا نقشہ اللہ نے وکھایا کوئی نہیں اللہ نے نقشہ قرآن دی آیتاں دے ذریعے وکھایا رب دے قرآن دا دوسرا مقام یہ پہلے قرآن دی جڑا دوسرا مقام میں تلاوت کیتا ہے پھر ذرا دوبارہ سنیے نا فرمایا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون اللہ فرماندے نے اوے لوگوں میں ایسیاں نعمتاں تواڈے واسطے جنت اندر تیار کیتیاں نے اللہ نے جنت دے باغ دا ذکر کیتا ہے اللہ پاک نے قرآن پاک دے اندر جنت دے اب شرابن طہورا دا ذکر قرآن دے اندر کیتا ہے لیکن چھپا کے رکھے ہے اللہ پاک نے جنت دیاں وقت دیاں نہراں دا ذکر تاجری من تحت حل انہار اللہ پاک نے کتے فرمایا والی من خافا سبحان اللہ والی من خافا مقام ربی جنتان فبی ای آلاء ربکما تکذبان سبحان اللہ اللہ دے قرآن دا جناب کو اور مقام ہے فرمایا متقین علی فرشن بطائنہا من استبرقن وجن الجنتین دان فبئی آلاء ربکما تکذبان فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان فبئی آلاء ربکما تکذبان فرمایا کأنہن الیاقوت سبحان اللہ کأنہن الیاقوت والمرجان فبئی آلاء ربکما تکذبان هل جزاء الاحسان الا الاحسان فبئی آلاء ربکما تکذبان من دونہما جنتان فبئی آلاء ربکما تکذبان
فرمایا لوگو اللہ پاک نے جنت دے باغو بہار بھی تیار کیتے نے، لیکن کنہ لوگاں واسطے پہلا صحابہ اکرام دی جماعت آؤ سنیو، ایک میں نبی پاک دے یار دا دکھ تواڈے سامنے رکھنا چاہنا وا۔ او سنیو دینے میں تے نہیں آیا، میرے پیغمبر دا ایک بڑھن والا صحابی ہے، مکے وچوں نکلے آئے، بے سہارا نکلے آئے، مکے وچوں نکلے آئے، بے یارو مددگار نکلے آئے، مکے وچوں نکلے ہے، وہ امیر کردہ نوجوان نکلے ہے۔ میں نے جناب چاچے نو پتہ لگا ہے کہ عبدالعزیٰ نے کلمہ پڑھ لے آئے، عبدالعزیٰ محمد دا مرید ہو گیا ہے۔ چاچے نے گال دے کپڑے بھی لوا لینے، چاچا کہندا نہ کلمہ چھوڑ، جائیداد کھو لئی، مالو متا کھو لیا، دولتاں کھو لیاں، کار کھو لیا، حتیٰ کہ تن دے کپڑے بھی چاچے نے لوا لینے۔ نال کہندا اوے عبدالعزیٰ کلمہ محمد دا چھوڑ دے ورنہ تیرے نال برا پیش آواں گا۔ تے عبدالعزیٰ اے دا نام باپ دے اندر تے عبداللہ رکھیا گیا ہے۔ عبدالعزیٰ کہندا او چاچا گل سننا، اے ظاہر میں تیرے سامنے کلمہ اج پیا کرنا وا، میں تے محمد دا مرید کدے دا بن گیا وا، ہن جام تے جا سکدی آ چاچا، محمد دا کلمہ میں نہیں چھوڑ سکدا صلی اللہ علیہ وسلم۔ ادھر ماں ادھر جناب چچا نے باپ فوت ہویا سی تے چچے دی کفالت دے اندر ہے، چاچے نے جناب تن دے کپڑے جناب او بھی اتروائے، اے بھی کپڑے اتار دے بھی میریاں دولتاں دے نال آئے نے، حتیٰ کہ نانگ جسم سیدنا عبداللہ بن والا عبدالعزیٰ رات دے وقت مکے چو نکلے ہے تے ماں دے دروازے تے پہنچے ہے، ماں دا دروازہ کھڑکایا ہے۔ وہ سونے اور روایت صحیح حدیث ہے، میرے محبوب پیغمبر بھی اس جناب کلام دے اندر شامل ہو گئے نے، میرے محبوب علیہ السلام دا جناب ایتھو ماں دے دروازے تے آیا ہے۔ ماں نے کہا جا چلا جا، میرے کوڑ بھی تیرے واسطے کوئی رحم نہیں، اگر ماں لگنی ہے، ماں تینو اللہ دا واسطہ ہی مینوں دو کپڑے دے دے جدے نال میں اپنی شرمگاہ تے اپنا جسم ٹھک لواں۔ ماں نے اتوں دی ٹاٹ سٹھے نے تے اے ٹاٹ بن کے عبدالعزیٰ نکلے آ مکے وچوں تے جان دیو مکہ المکرمہ تو مدینہ المنورہ دا 300 میل دا فاصلہ ہے، 418 کلومیٹر دا فاصلہ پیدل عبدالعزیٰ نے طے کیتا ہے۔ کدرے جناب پتھر لگے پاؤں دے اندر، کدرے زخمی ہوئے، آخر ڈگدا ٹینڈا جناب مسجد نبی دے اندر رات دے وقت عبدالعزیٰ پہنچے ہے۔ میرے محبوب پیغمبر اذان فجر ہوئی ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر آئے نے، آپ ویکھ دے نے اندھیرے دے اندر کوئی بندہ موجود ہے۔ میرے نبی فرماندے نے بھائی کون ہے؟ اخے میں عبدالعزیٰ واں، مکے وچوں آیا واں، آ ظلم برداشت کر کے اپنے خاندان دے آیا واں۔ میرے نبی دی گل سنتے رہ، میرے نبی نے نیوی پائیے تے عبدالعزیٰ دا دکھ میرے محمد نے سنے آئے صلی اللہ علیہ وسلم۔ جدوں میرے پیغمبر نے سنیا، عبدالعزیٰ کہندا سونیا تہاڈی خاطر میرے چاچے نے میرے تن دے کپڑے بھی لوا لے۔ میرے نبی رو پے، میرے پیغمبر دیاں اکھیاں ڈل پئیاں، اوے تینوں تے مینوں دین صحیح سلامت ملیا، مینوں تینوں کی پتہ دین دی قدر دا، ہائے شرابی بندے نوں کی پتہ ہی دین دی قدر دا۔ دین دی قدر پوچھنیاں تے عبداللہ ذوالبجادین نوں پوچھ، جن نے اپنے تن دے کپڑے تے لوانے برداشت کیتے نے لیکن محمد دا دامن نہیں چھڈنا پسند کیتا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی رو پے، آپ فرماندے نے اوے عبدالعزیٰ اج تو بعد تو عبدالعزیٰ نہیں تو بلکہ عبداللہ ذوالبجادین میں، یعنی دو ٹاٹاں والا عبداللہ جن نے دو ٹاٹ نال اپنے جسم نو ٹکیا عبداللہ۔ میرے محبوب پیغمبر ہن پھر دن گزر دے گئے، ایک وقت آیا عبداللہ نے قرآن سکھ لیا تے اچھی اچھی مسجد نبی اندر قرآن
قرآن پڑھدا پیا ادھر حضرت عمر فاروق بھی موجود نے رضی اللہ تعالی عنہ تے سیدنا عمر فاروق نے عبداللہ نو ٹوکیا اوے عبداللہ تینوں پتہ نہیں لگدا بندے موجود نے تو چوچی قرآن پہ پڑھنا وے بندے نماز پڑھ رہے ہیں افراد نماز اندر نے تے تو چوچی قرآن پڑھنا پہ تے میرے پیغمبر بھی نال موجود سن عمر دا ڈانٹنا میرے پیغمبر نے سن لیا فرمایا اوے عمر اس عبداللہ نو کچھ نہ آکھ انہیں اللہ دے رسول دی خاطر بھاری قیمت نے ادا کی دیئے اے اللہ دی خاطر بھاری قیمت ادا کر کے آیا ہے پھر تبوک دا موقع آیا تے میرے پیغمبر کو عبداللہ دوڑدا آیا ہے سونیا دعا کرو اللہ شہادت دی موت عطا کر دے سونیا دعا کرو اللہ شہادت دی موت عطا کر دے غزوہ تبوک دے اندر جنگ تے ہونی کوئی نہیں تے میرے پیغمبر نے دعا کی تھی اللہ کافراں دی تلوار دے اتے عبداللہ دا خون حرام کر دے تے عبداللہ قرضہ کر دے نے سونے محبوبہ میں تواڈے کولوں شہادت دی دعا پیا کرنا وا تے تسی میرا کافراں دی تلوار تے خون حرام دی دعا پہ کر دے جے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او عبداللہ شہادت تے اللہ دے راہ دے اندر بخار چڑھ جاوے تے بندہ مر جاوے تے پھر بھی اللہ شہادت دا رتبہ دے دیندا ہے ہن جناب چاند دن تے لمحے نہیں گزرے اللہ نے میرے محمد دی گل سچی کر دیتی ہے تبوک دے میدان دے اندر عبداللہ ذوالبجاد نو بخار آیا بخار چڑھیا روح نکل گئی عبداللہ میرے نبی دی زبان تے شہید ہو گیا ہے تے میرے پیغمبر نے صحابہ عبداللہ دی قبر کھود دے پہنے رات دے وقت اندر عبداللہ ذوالبجادین دی قبر نو کھود آ گیا میرے محبوب پیغمبر دے بلال سونے نے لالٹین پکڑیے اوے سونےو آپ ویکھو اج نبی دا تکلیفاں برداشت کرن والا دنیا تو جامدہ پہ آ جائے انج کر کے سیدنا بلال حبشی لالٹین پکڑیے چراغ پکڑے ہے اور سیدنا ابو بکر صدیق سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میت چکیے تے میرے پیغمبر میرے صحابہ منظر ویکھ دے پہنے میرے پیغمبر عبداللہ ذوالبجادین دی قبر دے اندر خود لے پہنے میرے نبی عبداللہ ذوالبجادین دی قبر دے اندر خود تھلے جناب لتھے نیچے میرے پیغمبر اتر کے تے آپ فرماندے نے اے ابو بکر پیاریا عمر پیاریا اپنے ویر عبداللہ ذوالبجادین دی میت میرے حوالے کرو نا میرے پیغمبر انج کر کے ابو بکر عمر عبداللہ ذوالبجادین دا جسم اٹھایا ہے رضی اللہ تعالیٰ عنہما اوے سونے سوچو منظر کنا پیارا او کنا روحانی ہوئے گا جدوں میرے پیغمبر عبداللہ دی قبر وچ اترے ہون کے تے میرے نبی نے آپ پکڑ کے عبداللہ ذوالبجادین نو قبر اندر رکھیا ہوئے گا جدوں صحابہ نے پر رونق روحانیت والا دفن والا منظر ویکھیا عبداللہ بن مسعود دی آنکھاں وچوں جناب زارو زار آنسو نکلا ہے بول اٹھے کہندے نے یا لیتنی کنت صاحب اللہ دے یا لیتنی کنت صاحب اللہ دے ہائے کاش اے میت میری ہوندی ہائے کاش اے مرن والا میں ہوندا ہائے کاش قبر میں عبداللہ بن مسعود دی ہوندی ہے کاش عبداللہ بن مسعود نو میرے نبی اٹھا کے تے قبر اندر آپ اتار دے ہائے کاش میں عبداللہ بن مسعود مر گیا ہوندا تے میرے نبی مینوں آپ اٹھا کے قبر دے اندر اتار دے سونیا ایک گل جڑا بندہ اللہ پاک نال اللہ دی ذات نال ایک نمبری کردا ہی اللہ پھر او دے نال دھوکھا نہیں ہون دیندا آؤ اگے سنو تے گل عبداللہ ذوالبجادین دی
لینی آؤ میں تانوں عروہ بن مسعود سقفی رضی اللہ تعالیٰ عنہ دی گل سناواں. عبداللہ بن مسعود سقفی رضی اللہ تعالیٰ عنہ خود فرماندے نے میں کلمہ پڑھ لیا ہے تے میرے محبوب پیغمبر میرے نال بڑا پیار کرن لگ پیا. روایت ہوندی ہے مستدرک کے حاکم اندر عبداللہ میرے پیغمبر کولوں جناب پھر عروہ سقفی نے اجازت منگی ہے سونیا محبوبہ مینوں اپنے خاندان دے اندر جان دو نا میں جا کے اوتھے اسلام دی تبلیغ کرنا چاہنا وا. میرے نبی فرماندے نا عروہ او تینوں قتل کر دیں گے تیرے خاندان والے تینوں شہید کر دیں گے. لے ٹھہرے آ رہا ہے آکھے سونیا پلا کیویں او مینوں شہید کر سکدے نے میرے نال بڑا پیار کردے نے. سونیا محبوبہ میرے نال میرے خاندان دے لوگ کنے پیار کردے نے میں سو جاواں تے مینوں اٹھاندے بھی کوئی نہیں انی محبت کردے نے. میرے پیغمبر فرماندے جا پھر چلا جا رستے اندر لات منات بتاں تو گزر ہویا تے عروہ سقفی کہندے نے تہاڈی خیر کوئی نہیں. خاندان دے لوگاں نے سنیا تے انہاں بڑا بڑا ہنگامہ کھڑا کر دیتا ہے سارے خلاف ہو گئے. ادھر جناب حضرت عروہ سقفی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اوے لوگوں میری گل مان لو محمد سچا نبی ہے صلی اللہ علیہ وسلم. اللہ تو علاوہ لات بھی کچھ نہیں کر سکتے اللہ تو علاوہ منات بھی کچھ نہیں کر سکتا اللہ تو علاوہ عزا تے حبل بھی کسے جناب نفع نقصان دا مالک کوئی نہیں. ایک ظالم آیا انہیں جناب تیر ماریا عروہ سقفی نو جناب آ کے حلق اندر لگائے خون دی فوارے چھٹ پہ تدیریاں خون دیاں نکل آئیاں. عروہ سقفی فرماتے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. ادھر جان نکل گئی عروہ دی ادھر کلمہ زبان تو جاری ہے. عبداللہ شہید ہو گیا. ادھر میرے پیغمبر نو پتہ لگا میرے پیغمبر فرماندے نے اس عروہ سقفی نال او ہوئی معاملہ ہویا جڑا معاملہ سورہ یاسین دے اندر اللہ نے بیان کیتا. کاش میری قوم دے لوگ میری عزت تے میری جناب میری مغفرت نو سمجھ لیندے تے کدی میرے نال انج نہ کر دے. آؤ تانوں اگے ایک صحابی دا اور تذکرہ تے قربانی بیان کراں. روایت صحیح مسلم دے اندر ہوندی ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کعبۃ اللہ اندر جا کے اسلام دا اعلان کیتا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. حضرت ابو ذر غفاری نے او اے جے اسلام دے پہلے سپاہی اے نے او لوگ جنہاں نے اسلام نو بلند کیتا اور اے او لوگ نے جڑے میرے محمد دے پہلے فوجی پہلے سپاہی جنہاں اسلام دا جھنڈا لیا تے لجا کے مکے دے کافراں دی ہک تے جناب بلند کیتا. اسی اپنے مسلماناں وچ رہ کے تے ساڈی منافقت اتھوں تک دوگلی پولیسی ساڈے حکمران تے وزیر مشیر ہی محمد رسول اللہ نال مخلص نہیں. اج تک جڑا بھی پاکستان دا حکمران آیا کو ایک دسو جنہیں اسلام دا کم کیتا ہوئے ایک دسو جنہیں قرآن دا ترجمہ یاد کیتا ہوئے. اسی رونا نہیں تے کی کرنا سستا رمضان بازار لگان نال تے جنت نہیں لبنی جو موسیاں چیزاں اندے وچ پا دتیاں نے. او نہ سونیو جڑا بندہ دھوکھا کردا نا یاد رکھو پھر اللہ او دے نال بھی دھوکھا کرے گا قیامت نو اللہ لے آئے گا پھر عذاب ہو دیتے. او جڑا رمضان دے مہینے اندر دو نمبری کرے رمضان دے میں گھٹ تولی جان گے لمیاں داڑیاں رکھیاں ہون گیاں تے جناب مسے جناب کریلے دئی جان گے مسیاں سبزیاں دئی جان گے. اے اسلام اے مسلماناں دا کام ہے. میرے محبوب پیغمبر دے صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے لوگو لا الہ الا اللہ تے انہاں ظالمہ کافراں نے ابو ذر غفاری نو پکڑ لیا. توجہ میرے ول کیج گئے میرے محبوب پیغمبر دے صحابی نو ہلے جناب کلمہ پڑھن دی دیر ہے کفر سارا ٹوٹ پیا سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ تے اور مار مار کے سیدنا حضرت ابو ذر غفاری نو زمین تے لگا دیتا ہے.
لیکن مار برداشت کیتی ہے، زبان تو کلمہ چھوڑنا برداشت نہیں کیتا۔ ایتھے تے باہر دے ملک دیاں ٹکٹاں لین واسطے آپا کلمہ ہی چھوڑ دینے، لکھ دیو میں مرزیاں، لکھ دیو مینوں کوئی لوڑ نہیں کلمے دی۔ اور سونے آئے قادی مسلمان نہیں ہے، تو باہر جانا ہوئے تے کلمہ چھڑ دینا ہے، باہر دے ملک جانا ہوئے تے مرزئی لکھا دینا ہے، باہر دے ملک جانا ہوئے تے اپنے آپ نو تبدیل کر دینا ہے۔ نہ سونیو نہ سونیو انج تے کم نہیں چلے گا۔ تے جنت بھی رب نے انہاں واسطے بنائی ہے، فرمایا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون۔ اللہ فرماندے نے ایسیاں مخفی نعمتاں میں انہاں بندیاں واسطے تیار کیتیاں نے جڑے اسلام لے کے آئے اور اسلام دے اندر مضبوطی انہاں نے اختیار کیتی ہے۔ انہاں دیاں اکھاں دی ٹھنڈک دا بدلہ ہے، انہاں دیاں نمازاں دا بدلہ ہے، بما جزاء اللہ فرماندے نے جزائے جزاء بما كانوا يعملون، انہاں دیاں روزیاں دا بدلہ، انہاں دے نیک صالح اعمال دا بدلہ، انہاں دے بھکھیاں رہن دا بدلہ، جزاء بما كانوا يعملون، استقامت اختیار کرنے والا بدلہ۔ آؤ سونیو تے رب نے انہاں لوکاں واسطے او جنت بنائی ہے جس جنت دے اندر اللہ نے باب الریحان بھی بنایا ہے۔ سپیشلی پروٹوکول اللہ نے روزے دار نو دینا ہے۔ روزے دار نو جدو روزہ دار بھوکھا تے پیاسا اللہ پاک دی خاطر اپنی بھوک برداشت کرنے والا، اپنی پیاس برداشت کرنے والا جنت دے بوئے تے جائے گا۔ اللہ فرمائے گا اے بھوکھاں بھی برداشت کردا رہیا، تکلیفاں بھی برداشت کردا رہیا، ماراں بھی دنیا تے کھاندا رہیا، اپنے بمباں تے جناب دھماکے بھی برداشت کردا رہیا۔ اللہ فرمائے گا او میرے فرشتے آؤ نا ذرا اس میرے بندے نو جنت دی جھلک دعا کے آؤ۔ جدو جنت دی جھلک دعا کے آن گے فرشتے، اللہ فرمائے گا میرے بندے دسنا کیا دنیا تے تیرے تے کوئی تکلیف آئی سی کہ کوئی نہ، کوئی پریشانی کوئی دکھ تے ایک ویگا اللہ سونیا میں تے دنیا تے کوئی دکھ ویکھیا ہی کوئی نہیں۔ اوے سونیا ایک جھلک ویکھیے بندے تے دکھ مک گئے دنیا دے، دنیا دیاں تکلیفاں جنت دی ایک جھلک دی مارنی، دنیا دیاں آزمائشاں جنت دی ایک جھلک دی مارنے۔ تے اللہ فرمائے گا سونیا ایندا ہی تے میں تیرے نال وعدہ کیتا سی جزاء بما كانوا يعملون۔ تے ایک ایسا جنتی ہوئے گا، ایک ایسا جنتی ہوئے گا جڑا جنت وچ پھس جہنم دے اندر پھسیا ہوئے گا تے اینو اللہ جنتی بنا دے گا۔ میں آگے واقعہ سنا، میرا یار میرے بھرا نے تے سناؤ جی، میں سنانا ضرور سنانا، سنو پھر۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، سبحان اللہ۔ میرے نبی فرماندے نے کہ جہنمی جہنم اندر سڑدا پہ آئے، بڑے ترلے کر رہے ہیں، کہندا اللہ جہنم دے عذاب بڑے ڈاڈے نے۔ اللہ فرماندے نے تو کی چاہنا ہے؟ کہندا یا اللہ انج کر مینوں جہنم وچوں کڈ کے تے اے دے کنارے تے با دے۔ اللہ فرماندے نے ایک میرے نال وعدہ کر اگر میں تینوں جہنم دے کنارے تے بٹھا دیتا تے اگوں تے کچھ نہیں منگے گا۔ کہندا اللہ سونیا پکا وعدہ ہون کچھ نہیں منگاں گا، ایک واری تے جان چھڑا۔ روایت مسلم دی حضرت عبداللہ بن مسعود اس گل دی حدیث دے راوی نے توجہ میرے وال تے اللہ پاک نے انہوں جنت دے در جہنم دے وچوں کڈ کے تے جہنم دے کنارے تے بٹھا دیتا ہے۔ تے ہن بندہ اگے نظر ماردا تے سامنے ایک ہریا بھریا درخت نظر آ گیا۔ سبحان اللہ، ویکھو نا جوش ہے نا، رحمت ہے نا، او جدوں جوش وچ آئی پھر انج دے ساڈے ورگے بھی لگے جان گے انشاءاللہ، جانا ہے نا جنت وچ۔ تے ہن کہندا اللہ سونیا جے آکھیں تے میں اس درخت دی چھاویں نہ ٹر جاں۔ چشمہ وگ رہا، چشمہ چل رہا پانی دا، تے اللہ فرماندے نے تو تے آندا سی میں منگدا نہیں تے ہن کہنا میں درخت دی چھاویں ٹر جاواں۔
کہندا یا اللہ اوتھے پہنچا دے تے پھر نہیں منگاں گا۔ اللہ فرماندے نے جا چلا جا، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت کنی وسیع ہے۔ فرمایا جا بندے سامنے نظر مارتا ہے تے او دے نالو ایک ہور سائے دار او دے نالو پیارا درخت اگے نظر آ گیا تے کہندا اللہ سونیا جے آکھے تے میں اور دوسرے درخت دی چھاویں ٹر جاواں، او نہ ٹر جا دوسرے درخت دی چھاں نیچے۔ اللہ فرما دے تو تے آندا میں مانگدا نہیں تے ہونا نہ میں او درخت دی چھان تھلے ٹر جا۔ او بندہ ہے کو بے صبری دا مظاہرہ کر رہا، صبر کر۔ اے بندہ ہے نا سانو صبر ہوندا ہی نہیں، سانو کو کہ نویں چیز لگے اسی او چھڈ کے اگلی تھاں تے ہو جانے ہیں جی ہے نا۔ تے بندہ ہے نا حضرت انسان ہے۔ اللہ فرماندے نے تو تے آندا سا میں منگدا نہیں تے ہونا نہ درخت دی چھاں تھلے ٹر جا۔ کہندا یا اللہ اوتھے پہنچا دے تے پھر نہیں منگاں گا، بس اوتھے گھل دے پھر میں تیرے کو سوال نہیں کراں گا۔ اللہ فرماندے نے جا چلا جا تے جدوں بندہ او دوسرے درخت دی چھاؤں تھلے جا کے بہے گا تے سامنے جنت دا دروازہ نظر آ جائے گا تے کہے گا اللہ سونیا جے کمے تے میں جنت دے بوئے اگے ٹر جاواں، اللہ جے کمے تے میں جنت دے دروازے اگے ٹر جاواں۔ اللہ فرماندے نے تو کہندا یا اللہ آخری وار آئی جنت دے بوئے اگے گھل دے، میں اس تو اگے کچھ نہیں منگاں گا۔ اللہ فرماندے نے جا چلا جا، یہ حدیث ہوندی ہے اے جنت دے دروازے اگے جا کے درخت ہے تے اوتھے بیٹھ گیا ہے تے اندروں جنتیاں دے گلاں کرم دی آواز ہوندی ہے، گفتگو کرم دی آواز ہوندی ہے، صبر نہیں کر سکے گا تے کہندا ہن سوچدا بھئی او نہ ہوے کہ میں رب نو آکھاں تے غصے چ آ کے رب اوتھے ہی سٹ دے جتھوں بھیجیا سو، اے نہ ہوے رب واپس پیچھے ہی سٹ دے تے اللہ پاک دی ذات آپ بولے گی۔ اللہ فرمان گے ہن میرے بندے بہ رہے ہیں ہن نہیں منگدا تے کہندا اللہ سونیا جے آکھیں تے میں جنت دے اندر ہی وڑ جاواں۔ فرمایا جا ٹر جا، دروازہ کھل گیا ہے اوتھے اندر ویندا تے دنیا ہی دنیا دنیا ہی دنیا اوتھے تے تیر رکھن نو جگہ نہیں تے کہندا یا اللہ ایتھے اینی دنیا ہے اینی دنیا ہے تے میں کتھے رہنا۔ اللہ فرماندے نے او گل سن میرے بندے، جنہ زمین تے اسمان دا دنیا تے سن تے فاصلہ سی، اوے جے میں اینی کو جگہ تینو جنت وچ دے دیاں تے راضی ہے۔ اے اگوں کہندا اللہ تو سارے جہاناں دا رب ہو کے تے تو میرے نال مذاق پیا کرنا ہے، اللہ تو مذاق پیا کرنا ہے۔ عبداللہ بن مسعود نے اے حدیث سنائی، شاگردان نے سامنے مسکرا پے ہنسن لگ پے، کہندے نے اوے میرے شاگردو مینوں پوچھو میں کیوں مسکرایا واں؟ اگے جناب دسو، اگے اللہ دے پیغمبر نے جدوں حدیث سنائی سی میرے نبی بھی مسکرا پے تے کیوں مسکرائے؟ اللہ پاک دے پیغمبر فرماندے نے میں رب نو مسکراندیاں ویکھے آئے اس بندے دی گل دے اوتے، او کہندا اللہ تو جہاناں دا رب ہو کے میرے ورگے گناہگار نال مذاق پیا کرنا ہے، اگے میں ریڑ کھڑ کے آپ جہنم وچ جنت وچ پہنچیا، اینا فاصلہ تو جنت دے اندر مینوں کتھے اتنی جگہ تو عطا کرنی ہے۔ اللہ فرماندے نے جا بندیا جا میں تینوں اے دے نالوں 10 گنا زیادہ جنت وچ جگہ عطا کر دتی ہے۔ اور سونیا والی من خاف مقام ربی جنتان فبأي آلاء ربكما تكذبان۔ سبحان اللہ، میرے محبوب پیغمبر اسلام فرماندے نے جڑی اللہ نے متقین نو جنت دینی ہے، روزے داراں نو اون دے اندر جنت دی ایک اٹ چاندی دی ہوئے گی، ایک اٹ سونے دی ہوئے گی، جنت دا گارا کستوری دا ہوئے گا۔ تے میرے نبی فرماندے نے ایک کھیتی باڑی کرنے والا جنت دے اندر پہنچیا ہے، روایت صحیح ہے، تے جا کے کہندا اللہ سونیا جی میں دنیا تے میں درخت لاندا سا، جب میں دنیا تے میں منجی تے کڑنک لاندا سا،
اللہ میں جنت دے وچ بھی کھیتی باڑی کرنا چاہنا تے میرے پیغمبر فرماندے نے اللہ پاک بندہ پورا ماحول پیدا کر دے گا. وہ کسان کہے گا یا اللہ جی میں دنیا تے کھیتی باڑی کرتا سا, اللہ پاک نو پھر عرض کرے گا سونیا ربا جی میں دنیا تے کھیتی باڑی کردیا کوئی پھل لاندا سا وہ دیر نال اگدا سی, اللہ اے تیری جنت ایتھے جلدی اگ پینا چاہیے تے میرے پیغمبر فرماندے نے وہ بیج بوندا جائے گا فصل ہوندی جائے گی, بیج بوندا جائے گا فصل ہوندی جائے گی. تے میرے پیغمبر نے فرمایا اوے سنو مسلمانوں, میرے محبوب پیغمبر نے اوے روزے دارو سنو, آپ فرماندے نے جنت وچ اللہ نے نیک بندے نو 70 حوراں دینیاں نے. کنیاں حوراں 70 حوراں. میرے بھرا غصہ نہ کرے اج ساڈا ایتھے ایک دا میک اپ پورا نہیں ہوندا, اج لپسٹک مکی ہے, اج سرخی, اج فلاں چیز مچ گئی تے اوتھے اللہ پاک نے کٹھیاں 70 تے ہوراں سن کے دل نہ مجا لیا جے اودیاں نافرمانیاں کیتیاں تے پھر ہورے بھی نے, ہورے تے وٹتے پے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے او ایک بڈھی اماں دا واقعہ تسی سنیا ہوئے گا نا, آگئی روندی روندی نبی پاک کو اماں تے آگے کہندی ہے سونیا اب مردانوں تے تسی 70 حوراں پاسے لا دیتا ہے تے بیبیاں واسطے کی حکم ہے, بیبیاں والو ایک قاصد بن کے آئی تے ساریاں بیبیاں جمع ہو گئیاں. عورتاں کہندیاں نے سونیا محبوبا یا نبی اللہ دسو مرداں نوں تے 70 حوراں لب جان گیاں تے بیبیاں واسطے کی حکم ہے. میرے پیغمبر فرماتے نے وصلت خمسہ, جڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے کی کر دیئے 5 نمازاں پڑھ دیئے, رمضان دے روزے رکھ دیئے, خامد دی تابعداری کر دیئے, اللہ رسول دی تابعداری کر دیئے, اللہ انہاں 70 حوراں دی سرداری اس دنیا دی بی بی نو دے گا. ہائے ہائے یہ کھانسی پتہ کیوں لگی ہے, یہ تانوں بھی پتہ کیوں لگی, گڑے مولویاں دے کیوں خراب نے, یہ روزے نے نا دعا کرو یہ نبھان دی اللہ توفیق دے. اے اللہ معاف فرمائے, اللہ دے فضل و کرم نال اللہ نے ساڈے علماء نوں بھی روزہ رکھن دی توفیق دیتی ہے. بعض فرقے نا مولوی منبر تے بیٹھ کے پانی پیندے بھی میں تقریر نہیں کرنی, میں کدوں روزہ رکھاں. او سونیا سب تو بڑا جہاد بندہ اپنے نال کرے, دعائے عمل دی, اللہ عمل دی توفیق دے. تے میرے پیغمبر کو نبی پاک نے فرمایا بڈھیاں جنت وچ جانا کوئی نہیں, بڈھیاں جنت وچ جانا 1 سال سوا سال ہو گیا تو میں گل دسی سی, گل نہیں حدیث دسی سی. تے مائی آ گئی ہے میرے محبوب پیغمبر کول, سونیا ساڈیاں نمازاں ضائع تے ایتھے یقین جانو بڈھے بزرگ بھی سوچ دے ہون گے جڑے بیچارے سادہ ذہن دے نے بڈھیاں نہیں جانا تے ساڈے تہجداں تے نمازاں تے سجدے گئے. تے بی بی اماں کہندی ہے سونیا تسی کہیا کہ بڈھیاں جنت وچ نہیں جانا تے پھر کی بنے گا, نمازاں گئیاں روزے گئے, اے کیڑے پاسے سارے عمل جان گے. تے نبی پاک فرماندے نے اماں جی سچی گل ہے بڈھیاں جانا ہی کوئی نہیں. تے مائی بیچاری رون لگ پئی, روایت صحیح بخاری چ, مائی اتھروں کیرائی تے میرے پیغمبر نے بڈھی اماں نال مذاق کیتا تے یاد رکھو میرے محمد دا مذاق بھی شریعت ہے, میرے نبی دا مذاق بھی شریعت ہے. میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اماں نو سمجھاؤ جنت وچ بڈھیاں بن کے نہیں جانا, 33 یا 40 سالاں دا جوان بن کے جانا ہے. تے جنتی دا قد کیڈا ہوئے گا, آہا سبحان اللہ. عمر جناب عیسیٰ والی سبحان اللہ, قد بابا جی آدم والا کنا سی والا 60 ہاتھ قد. آج انہیں وائرلیس سسٹم دے ٹاور نے تھوں بھی اونچائی ہونا جنت دا قد. سونے ایڈا اچا لمبا بی بی بندہ جنت وچ ٹردا ہوئے گا تے کنا سونا لگدا ہوئے گا. عمر جناب عیسیٰ والی, حسن جناب یوسف والا, قد بابا جی آدم والا, بولی جناب داؤد والی تے زبان میرے محمد والی سبحان اللہ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر فرماتے ہیں تے کئی ایسے روزے دار تے جنتی ہون گے جنہاں نو اللہ دا روز دیدار ہوئے گا. تے میرے
मेरे नबी फरमाते ने कई ऐसे होंगे जिन्होंने अल्लाह दा हफ्ते अंदर एक बार दीदार होएगा। और हदीस है अल्लाह जुम्मा बाजार लगाएगा, जुम्मा बाजार, उस जुम्मा बाजार दे अंदर मेरे नबी क़यादत करनगे नबियां दी पैगंबरां दी। मेरे महबूब पैगंबर फरमाते ने जदों सहाबा ने पूछया अल्लाह दा दीदार, मूसा नबी एक झलक रब दी बर्दाश्त नहीं कर सके ते रब दा दीदार किवें होएगा? अल्लाह दा नूर ही बड़ा होएगा, अल्लाह दा तकर्रब भी बड़ा होएगा, अल्लाह जन्नत दियां अखां नूं अल्लाह पा के मजबूती देवेगा। मेरे महबूब पैगंबर फरमाते ने जिवें बदलियां च 14वीं रात दा चंद निकलदा वेखदे जे, थल्ले खलो के वेखदे जे, ओए तुसी जन्नत दे चौक विच खड़े हो के जो उत्ते अख करके अपने रब नूं वेखोगे, अपने रब दा दीदार करोगे। ते मेरे महबूब पैगंबर ने फरमाया शराबन तहूरा दियां नहरां जन्नत दे अंदर। एक होर भी जिक्र अल्लाह पाक ने कुरान दे अंदर कीता है, इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर। सोनिया तुहानू मैं हौज़े कौसर अता कर दिता है। ते मेरे नबी फरमाते ने अल्लाह दा अर्श ऊपर, थल्ले अल्लाह पाक ने मुकामे महमूद जगह बनाई है, उस तो नीचे अल्लाह ने मैनू हौज़े कौसर दी जगह अता कीती है। ते सोनियो हौज़े कौसर दा परनाला मेरे पैगंबर लिखे सलाम फरमाते ने जेड़ा पानी पी लवेगा पत्थर जनाब बर्फ नालों ठंडा होएगा, शहद नालों मिठा होएगा। मेरे नबी फरमाते ने जेड़ा मैं मुहम्मद दे हाथ विचों हौज़े कौसर दा पानी पीवेगा 50,000 साल दे दिन दे विच ओनू प्यास ही नहीं लगेगी, ओनू प्यास नहीं लगेगी। मगर ओना वास्ते जिन्ना रोजे रखे, जिन्ना रब नू जनाब राजी कीता है। ते गल सुनो मैं आखिरी हदीस पेश करा, गल खत्म करिए, गल मुकाइए। मेरे पैगंबर दे कोले जन्नत उन्हां नू मिलनी वाले मन खाफा मकाम रब्बी, जड़े रब कोलों डर गए और जे सहाबा दी नकल मारी है अल्लाह पाक ने उन्हां नू जन्नत देनी है। एक बंदा आया ना नबी पाक कोल, आ सुनो मुसलमानों जेड़े कहंदे ना साडे कोल गुनाह नहीं छड्डे जांदे, साडे कोल गलतियां नहीं छड्डियां जांदियां। आ एक बंदा मेरे पैगंबर कोल आया, कहंदा सोनिया मैं कलमा पढ़ना चाहना, कलमा पढ़ लवां मुसलमान होवां, लेकिन सोनिया मैनू 3 भैड़ियां आदतां ने, 3 बुरियां आदतां ने ते इन्हां विचों 2 नहीं जे छड़ सकदा, एक जेड़ी आंदे हो मैं छड़ देना वा। फरमांदे ने केड़ियां केड़ियां? कहंदा सोनिया मैनू झूठ बोलण दी भी आदत है, सोनिया मैनू ज़ना करन दी भी आदत है, मैनू शराब पीण दी भी आदत है। ते वाह हकीमा तेरियां हिकमतां तू मैं कुर्बान जावां। अल्लाह दे नबी फरमांदे ने अच्छा फिर अपनी गल तेरा 2 ना छड़, एक छड़ दे। सोनिया की छड्डां? फरमाया झूठ बोलना छड़ दे, झूठ बोलना छड़ दे। चला गया, रात पै गई, अद्धी को रात दा वेला होया, उठया शराब पीण दी तलब होई है, शराब पीण दा इरादा लेके उठया ते ज़हन विच ख्याल आया, कहंदा कमलिया जे तू शराब पी लई ते सुबह अल्लाह दे नबी दी खिदमत विच जाना ही। जे नबी पाक ने पूछया दस ओ शराब पीती हो के नहीं? जे झूठ बोलिया ते नबी नाल वादा कीता झूठ बोलना कोई नहीं। जे मैं कहा शराब पीती है ते फिर ते नबी पाक ने दुर्रे मारने ने, नबी पाक ने सजा देनी है। ये सोच के बह गया, कहंदा शराब छड्डी, शराब छड्डी। थोड़ा जा वक्त गुजरिया, उठया ज़ना दा इरादा लेके उठदा है, बुराई दा इरादा लेके उठदा है। गल ज़हन विच आई, कहंदा ओ चलिया कमलिया जे तू बुराई कर लई ते सवेरे नबी पाक दी खिदमत जाना ही। जे अल्लाह दे नबी ने पूछया दस ज़ना ते बुराई कीती हो के नहीं? जे मैं झूठ बोलिया ते नबी नाल वादा कीता है झूठ बोलना नहीं। जे नबी पाक नूं मैं कहा बुराई कीती है फिर ते नबी पाक ने सजा देनी है, कोड़े मारने ने। ते कहंदा सोच के बह गया, कहंदा मैं बुराई भी छड्डी। सवेरे मेरे नबी दी खिदमत अंदर रोंदा रोंदा हाजिर हो गया, कहंदा हकीमा मैं तेरियां हिकमतां तू कुर्बान जा, हकीमा मैं तेरी अजमत तू कुर्बान जावा। तू एक बुराई छुड़ाई, एक दे बदले अल्लाह ने 3 ही छुड़ा दित्तियां ने। जाओ मैं बुराई भी छड्डी, मैं झूठ भी छड्डिया, मैं ज़ना भी छड्डिया, मैं शराब भी छड्डी। वाले मन खाफ मकाम रब्बी
جنتان فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ کو دعا ہے اللہ سانو تمام احباب مسلمانوں نو رمضان دیاں کامل بہاراں نصیب فرمائے۔ طارق کاکڑ صاحب دے دماد انتقال کر گئے نے، دعا کرو اللہ تعالیٰ قبر نو منور فرمائے، دعا یقین اللہ صبر جمیل عطا فرمائے، اللہ پاک غلطیاں کتائیاں تو درگزر فرمائے۔ طارق کاکڑ صاحب نو اللہ تعالیٰ صبر جمیل انہاں دے دیگر اہل خانہ نو عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ۔